اگر ماں دی دعا ہوویں تے ماں بچی واسطے دعا کرے او ایڈی شان والا بندہ بنویں نہ ہے نہ حضرت اویس کرنی ہے نہ اویس کرنی ہے حضور دا صحابی نہیں حضور دا تابعی ہیں اویس کرنی اوندا نہ ہے حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ بڈڑی ماں آئی ہوندی روزانہ آدھا اماں کدا میں مدینے والی نو ویکساں یا کوئی نہ لیکن ماں دی پترا اگر تو چلا جاویں میں بڈھڑیاں میری حفاظت کون کرے سی میری خدمت کون کرے سی حضرت اویس کرنی آدھا یا اماں اگر تیری اجازت ہوئے تے میں ہکیاری ونیا روزانہ دی دئی روزانہ دعائی ہکری ماں نے دعا چکی تھی چل وے میرے بچڑا مدینے چلا جا لیکن شرط ہکائی جے نبی سونا ملانا تے رامی نہ والامی ہن اویس کرنی رضی اللہ تعالیٰ نو کرن چ ٹرے نے مدینے تشریف کھیلا ہے ہن جڑی گلیاں وچ تیرا میرا سونا نبی ٹردا رہے ہیں انہیں گلیاں دی در دیوار پہ چم دے نے انہیں دروازہ نو چم دے نے مسجد نبوی وچ آ گیا کدا ہک دروازے نو چم دے کدا دوجے دروازے نو رسول اللہ دے مدینے شہر چ روندا ودا ہے آخر کار ٹردا عائشہ دے دروازے تے گئے دستک ہولی جے دتی ہے اندروں تیری میری روحانی ماں اما عائشہ فرمیں دی کون اس نے آکھیا میں ایک دور دا مسافر مدینے آیا لجپال نبی نال ملاقات کرنی میں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرمایا ہے حضور تے گھر کوئی نہیں او تے سفر تے سونا گئے نے اس نو ماں دی گل یاد آئی ٹھہرنا نہیں ولاونے فرمایا وال اما ایویں کرے ہاں نبی سونے نو میرے سلام دے میں تے جڑا سونا ولنا وے سونی نو آکھیاں لجپالا ایک دور دواسی مسافر آیا ایک دور دا غریب بندہ آیا سی تھوڑے نال ملاقات واسطے یہ کچھ گلاں کر کے نبی کریم دے شہر مدینے جوال مال پاسی چلا گیا جڑا سرکار مدینے تشریف گھن لائے صحابہ دن نبی سونے جڑا مسجد نبی دے قریب آئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی حالت عجیب آئی سرکار دی ویک دن نبی سونا گھر تشریف گھن لائے میرا نبی پہلا سوال کرے نہ اے عائشہ اج ساڈے ویڑے کون آیا سی جاگ دے بیٹھے ہو یا کوئی نہ اور محبت ہوئے تو محبت انجی ہوندی نبی سونے نال پیار ہوئے رسول اللہ سرکار نے فرمایا عائشہ کون آئی ساڑے بارے جو پوچھ دا کون آئی اما عائشہ فرمین دے سونے کوئی مسافر آئی کوئی اجنبی آئی کوئی غریب بندہ آئی تھوڑے بارے جو پوچھ دا یاد ہے میں سونے دا غلام آقا سلام بھی دے گیا آیا سی تے چلا گیا سی میرے نبی سونے دے ہنج ڈھا پائے فرمایا صحابہ عائشہ یہ تو میرا اویس مدینے وچ اویس جڑا آئے میرے نبی سونے نو اویس دی خوشبو بھی پتہ چل گئی سی میرا نبی صحابہ دے درمیان کڈائی کرن والے پاسے یمن والے پاسے نبی سونا ایویں منہ کرے نائی میرے نبی فرمیندے ادو محبت دی خوشبو پیاندی کرم دے علاقے جو یمن دے علاقے جو محبت دی خوشبو آندی ہے سونا کیویں فرمایا میرا ہک عاشق عشق دھیر کرے نئے میرے کولو کدی آیا نہیں صحابہ دن سونا کیوں نہیں آنا جو تھوڑے نال پیار کرے نئے کیوں نہیں آنا میرے نبی فرمایا دی بڈھڑی ماں ہے ماں نو چھوڑ نہیں سکدا رسول اللہ دا صحابی نہیں بڑھیا ماں دی محبت دی وجہ نال اصل وجہ کیا آئی اے تساں ضرور سنیا اسی نبی سونے دا صحابی نہیں بڑھیا حالانکہ صحابی اس نو آدھے نے نبی تو بعد درجہ صحابی دے جڑا نبی دا صحابی ہوئے نبی تو بعد درجہ اللہ نے صحابی نو عطا فرمایا ہے لیکن اویس کرنی صحابی کیوں نہیں بنیا کیونکہ نبی سونے دی زیارت نو ویکھن واسطے او دی دل چ چاہت ہی لیکن نبی دا بھی فرمان ہے ماں پیو دی خدمت کر کے جنت کمال ہوئے اے نبی دے فرمان دیتے اپنے جذبے کو قربان کر گیا ہن اگر پتر ہوئے بیٹا ہوئے تے بیٹا اپنا باپ بیٹی نو آکے پترا بھاج ونج فلانی شے چاوا پترا کے نا میں تے کو دیکھنا جی سمجھ آندی بھئی یکن
باپ آکے پتر نو جا بیٹا فلانی چیز گھننا، بیٹا کہ نا بابا میں تو تیری زیارت کرنی ہے۔ ہن پتر بھی مرے سی آکسی میرا آکھا نہیں منے نا، زیارت کرن تو کیا لبدائیں تے کیا حاصل کریں ہے، کامل تائیں چنگا بیٹا تائیں میں جڑی گل آکھا ہوا منے۔ نبی دی زیارت کرن تا بندی کو صحابی بنا دینی ہے، لیکن نبی سونے فرمایا پیو تی ماں دی خدمت کرنا اتھو تا تسا میرے نو بن سکدے صحابی، لیکن قیامت لی جنت وچ میرے نال ہو سو۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ او شان پائیے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو او دے سارے طریقے دسے، او دا رنگ ایو جیا، او دے کپڑے ایو جائے، حتیٰ کہ میرے نبی نال ملاقات نہیں تھی۔ اپنیاں تی بگانیاں کتاباں وچ لکھا ہوئے، نبی سونے نے حضرت عمر فاروق تی علی شیر خدا نو فرمایا اویس کرنی دا رنگ اے ہے، اٹھ چڑے نہ ہے، او دے سجے ہاتھ دے اندر برس دا نشان ہے۔ اے میرے صحابہ تسا میں تو بعد علی بھی ونجے عمر بھی ونجے، میرا یہ جبہ بھی اویس کو دیوائے تنا لکھائے، میری امت واسطے دعا بھی کرائے۔ اگر ماں پیو دی خدمت بندہ چنگے طریقے نال کرے، رسول اللہ اتنی شان دینے کہ رسول اللہ فرمینے میری امت واسطے دعا کر۔ اویس کرنی نبی سونے دا صحابی نہیں بنیا، لیکن ماں دی خدمت اے صلہ ملی ہے کہ رسول اللہ فرمایا میری امت واسطے دعا کر۔ حضرت اویس کرنی واسطے حضرت عمر فاروق تھے، حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ مدینے جو چلے، جبہ مبارک چایا، جاگ دے بیٹھی ہو جی، توجہ رکھو، گل میں مکینا پیا، جاگو۔ حضور سونے دے غلام حضرت علی شیر خدا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضور دا جبہ بھی چاہے کرن دے علاقے چگائے، لوکاں کو لو پوچھ دینے اتھے کوئی اویس کرنی رانا ہے، انہاں کہ جی ہک ہے تسی کتھے؟ فرمایا جنگل چی اٹھ چرے نے، اتھے نہیں آنا؟ فرمایا جڑے آنا ہے تے نکے نکے بال وٹے مرے نے، ان کو لوگ کملہ سمجھ دینا تے دیوانہ جی ہے۔ حضرت علی شیر خدا فرمایا تسا نو جان دینے کتنی شان دا مالک، تھوڑے سامنے تے کملہ دیوان ہے۔ حضرت علی شیر عمر فاروق رضی اللہ تعالیٰ راہ چایا، کتھے لبسی جی فلانی جاتے، ہون جڑے گئے حضرت اویس کرنی مسلح وچ آیا ہے، اٹھ آپے چر دے پائیں، آپ اللہ اللہ پہ کر دینے۔ حضور دے غلام صحابی حضور دی میں لائے جبہ چاہ کے آ گئے، اس نے جدو سلام پھیریا ایمیں سامنے ویکھیا انہیں سلام کیتا، آپ نے سلام دا جواب دین دیا یہاں دوہاں دے نام پکارے، فرمائے عمر وعلیکم السلام، علی وعلیکم السلام۔ آپ فرمائے سی حیران تھی گئے ہیں ساڑھے نا ہی کو کہیں چڑھے سائے، فرمائے تسا تھوڑا نا کیا ہے؟ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ فرمائے دے میرا نا ہے عبداللہ، میرا نا ہے عبداللہ، عبداللہ دا معنی تھی نے اللہ دا بندہ، اللہ دا بندہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمائے دے نہیں ماں کیا نا رکھا ہے؟ عبداللہ تو ہر بندہ ہے، تیرا ماں کیا نا رکھا ہے؟ فرمایا میری ماں میرا نا اویس رکھا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نے بڑا پیارا جملہ پہ دینا، توجہ کرائے توجہ۔ حضرت عمر فاروق فرمایا قبلہ حضوری صاحب کے یہ ہاتھ آگے دے میں آ، حضرت اویس کرنی نے ایویں ہاتھ آگے ودھایا، ایویں وچ نشان ویکھیا جڑا میرے نبی کریم نے مدینے چبا کے دسی اسی سرکار فرمایا او دے ہاتھ وچ برس دا نشان ہو سی، پھل بیری دا نشان ہو سی۔ حضرت اویس کرنی دا ہاتھ مبارک عمر پاک نے نپیا ویکھیا، جی میں نبی سونے نے فرمایا ایویں فرم ویکھیا تے اوہ نشان ہے۔ عمر پاک آدھے صدقت یا رسول اللہ، یا رسول اللہ تین سچا کیا ہے۔ ہن عمر نے نبی دے صحابی عمر فاروق نے دوجا یار دوجا خلیفہ اے ہے نبی دا تابی حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، صحابی دا مقام اونچا ہے۔ ہن صحابی نبی دا عمر پاک اویس کرنی دا میں ہاتھ جڑا ویکھیا ہے تے میں چم چھوڑیا۔ صحابی نے اویس کرنی تابی آئی، کیونکہ تابی اس کو آدھے نے جڑا صحابی کو ویکھے، جڑا صحابی کو ویکھے انہوں تابی آدھے، جڑا تابی کو ویکھے انہوں تبع تابی آدھے۔ اے اویس کرنی تابی آئی، عمر پاک صحابی یہ دوجا خلیفہ ہے۔ اویس کرنی دا ہاتھ جڑا ویکھا تے چم پیٹا، اساں کیوں پیران دے ہاتھ چومینے اے عمر پاک دی سنت ہے۔
بزرگاں دے ہاتھ چمنا، استاد دے ہاتھ چمنا، ماں پیو دے ہاتھ چمنا، اے بزرگاں دی نشانیاں، اے عمر پاک دی عادت مبارک ہی۔ اساں ہاں صحابہ والے چھڑا صحابہ نال ہاتھ تائیں پیار نہ کرے نے، لوگ اعتراض کرے نے استاد جی پیر دے ہاتھ چمنا جیز ای، میں کا نام مرادہ پیر دے ہاتھ چمن تے اعتراض کرے نے، نکے دی ماں دا متھا کیوں چوم بیٹھے ہو یا کوئی نہ بیٹھے، نکی دی ماں دا متھا چمنا جیز ہے تو پیر دے ہاتھ چمنا بھی بیٹھے ہو کہ کوئی نہ چلے گئے ہو، چمیں دیا یا کوئی نہ چمیں دیا، سارے میرے خیال کو چپ کر گئے ہو۔ سرکار دے غلام عمر پاک نے اویس کرنی دی ہاتھ چمے، ہاتھ چمیا صحیح رویتے یا حضرت علی شیر خدا فرمیندن عمر کیا ہے؟ فرمائے نبی سونے نے سچ فرمائے ای اویس کرنی ہے، انہیں میں جبہ پیش کیتا میرے نبی سونے دا، میرے نبی دا جبہ مبارک کمال دا، حضرت محمود غزنوی نو ابو الحسن خرقانی دا جبہ ملے تے دے حق دعا منگے تے اللہ سارے سو منا دے منزہ نو فتح فرما دینا ہے، تے اے نبی سونے دا جبہ آئی حضرت عمر فاروق نے تحفے چے پیش کیتا اور نال میرے نبی دے سلام دیتے، فرمائے اویس نبی سونا تھا کو سلام ہی دینا پی آئی تے نال فرمیندہ اے جبہ بھی میری طرفوں تحفہ چے گھنو تے میری امت واسطے دعا کرے۔ حضرت اویس کرنی یاد ہے تساں بے ونیو اجلس بے ونیو، آپ نے جبہ چایا میں کلے جنگل چے نکل گئے، ہن جبہ نال ادب نال رکھایا تے سجدے وچ سر گھن گیا، فرمایا مولا تے کو واسطے نبی دے جبے دا یار دی امت کو بخش دے۔ ہن سجدے وچ حضرت اویس کرنی پیا ہویا ہے، اللہ نے فرمایا اویس کرنی سر سجدے چ چالے، نبی سونے دی امت دے 4 حصہ وچ ایک حصہ میں بخش چھوڑا ہے۔ اللہ دی برگاہ چ سوال کرے نے مولا تیرے یار دا جبہ بڑی شان والا، اے سودا واری والا نہیں، ادھی امت نہیں، میرے مالک فرمایا اویس کرنی میں نبی دے امت دے 4 حصہ میں 2 حصے بخش چھوڑے، اللہ دے نبی دے سجبے دا ہاتھ رکھیا دے مولا اے بھی سودا بارے وچ نہیں، گھاٹے والا سودا ہے، یار دا جبہ بڑا شان والا ہے، میں ایڈی کھٹ قیمت نہ لوینا۔ اللہ فرمایا اویس کرنی میں یار دی امت دے 4 حصہ دے اندر 3 حصے بخش چھوڑے، ہن کافی دیر تھی گئی تار اللہ نال ملی ہوئی ہے، اللہ دی برگاہ دے اندر گڑ گرا رہے ہیں، نبی دے امت دے 3 حصے بخشوا چھوڑے، حضرت عمرہ دے علی چل وینے یا دیر تھی گئی ہے، اویس کرنی نہیں ولیا، ادھو ہن عمر تے علی پیا دینے جدے قدمہ دی آواز آئی ہے، اویس کرنی نے سر چالیا، ایمیں ویکیا دے عمر ابالا تھی گئی ہیں، تھوڑی جے دیر لامیت نبی دی ساری امت نو بخشوا چھوڑا، اے عمر جلدی آ گئی ہے، تھوڑی جے صبر کریں، میں اللہ کو تیرے محبوب نبی سونے دی امت ساری بخشوا چھوڑا، ایڈا صلہ تے ایڈا مقام تے ایڈا رتبہ کیوں ملے ہے؟ در اصل فقط وجہ ماں دی خدمت دا، والدین دی خدمت دا صلاحی اللہ پاک نے اویس کرنی نو شان دیتی ہے، دعا اویس کرنی منگدا ہے، آج تیڈیاں میڈیاں دعاواں نبی دے صدقے قبول تھینیاں تے نبی اویس کرنی کولو دعا پہ منگویں دے، اے رتبہ تے شان تے مقام تے اے وجہ کیوں ملی؟ ماں پیو دی خدمت دی وجہ نال، اویس کرنی دی ماں جیندی آئی، پیو بچپانے جی فوت تھی گیا، پیو انہوں نہیں ویک سگیا، لیکن ماں دی ساری زندگی خدمت کی تھی، ماں دی وجہ نال نبی سونی دی صحابیت چے نہیں آیا، اللہ نے او مقام دیتا، فرمایا میں دنیا کو دسا ہاں قیامت نہیں، رسول اللہ نے فرمایا کہ جڑا ماں پیو دی خدمت کرے اللہ دا نبی اس کو اتنی شان دینا ہے کہ وہ دی دعا اللہ نے ایڈی شان قبول فرمینا ہے کہ میری امت دی 4 حصے بخشوا چھڑے نے، جس نو رسول اللہ دعا واسطے فرماوے، سوچو تہا اس بندی دی کیا شان ہو سی، اس اویس کرنی دی کیا شان ہو سی، تا بابی زی وقار ماں باپ او شفیق اور او مہربان اور او سایہ دار درخت ہیں جیڑے بغیر کسی لالچ انسان ساری زندگی سایہ فراہم فرمیں دیں۔ چھوڑو جی، چھوڑ اس کو، چھوڑو سیف اللہ اس کو چھوڑ، اے ہن سٹارٹ تھی سی دی گل مک گئی، توجہ ہے جی، 10 منٹ رہ گئے، 10 منٹ تو بعد انشاءاللہ دعا خیر کر دیاں، جمعۃ المبارک ایک دفعہ اچھی آواز نال درود شریف پڑھو چا۔ اس تو بعد میں جمعے دی تقریر بھی کرنی، تو سارے جان دیو کم از کم 1.5 گھنٹہ تقریر ہونی جمعے دی،
جمعے تو فوراً بعد پھر خطاب موسیٰ خیل دے اندر پروگرام ہے، اتھی بھی تقریر کرنی ہے۔ میں بغیر سپیکر تو لگا کھلا میں اگر تھوڑا ٹائم ضائع نہ کروں، لیکن تو سبحان اللہ آکھن واسطے میرے کو قیمت پہ منگ دے آؤ، قربان ونجا میں تھوڑے ذوق تو بھی کہ تو سبحان اللہ آکھن واسطے بھی اتنا ٹیل میرے کو لویندے پیا، اچھی آواز نال، پیار نال، محبت نال۔ آخری جملہ تی اجازت گھن ہاں، اللہ تعالیٰ ماں باپ کو بڑا نرالا مقام عطا فرمایا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکہ چھوڑے یا تے میرے آقا مدینے تشریف گھن گئے، نبی سونے نے مکے وچ اعلان نبوت فرمایا، اعلان نبوت مکے وچ کیتا۔ مکے والا نے میرے آقا نو تنگ کیتا، کہیں پتھر مارے، کہیں کی تکلیف دیتی۔ رسول اللہ مکہ چھوڑیا اور میرے آقا مدینے تشریف گھن گئے۔ وقت مدینے چ گزردا طیف دی وادی تائیں ایک پیغام پہنچ گیا۔ اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ اے نبی سونی دی رضائی ماں آئی جنہیں بچپن وچ میرے آقا کو کریم صلی اللہ علیہ وسلم دودھ پلایا سی۔ اس تائیں پیغام پہنچیا۔ اما حلیمہ فرمیندی میں اپنے خامند حارث نو جڑا نبی سونی دا رضائی باپ آئی، اما حلیمہ فرمیندی میں اپنے خامند کو آکے ہے اگر اجازت دے تو میں اپنے مدنی بیٹے نال ایک میل لاواں۔ اما حلیمہ فرمیندی ہے کہ میرا دل ارادہ بنی ہے میں سونے نال میل لاواں ہا۔ فرمایا میں طیف چوں نکلیاں، مدینے والے پاسے میں رخ کیتا۔ طیف مکے دے قریب آئی لیکن مدینے تو کافی دور ہے۔ آج بھی جڑے لوگ راندے نے توجہ ہے جی، تسا توجہ میرے والے پاسے کرے سو۔ ساؤنڈ سسٹم جڑا ہے جس طرح چل گیا دی نصیب چاہی سارا سونے دے ہوتے نصیب چاہی ہوں یہ وچ کوئی حکمت ہو سی نہیں چلدا پیا، لیکن میں ہی بیٹھا تے تساں ہی بیٹھے ہو۔ سمجھ درجی لگے دا کہنا اچھی آواز اللہ کو سبحان اللہ۔ میں پشتو دی نات تھا کو سنے نا، آخر دے میں پشتو دی نات سنے نا۔ اللہ تعالیٰ بابرکت دین دے صدقے سارے دے الفاظ قبول فرماوے۔ رسول اللہ دی ماں اما حلیمہ گھرو ٹر دی پئی ہے تے ہارے سادہ ہے میری گھر آلی، میرا دل کردا ہے رل کے ونجوں ہاں۔ میں بھی عربی بیٹے نال ملا ہاں، پتر نال ملاقات کرا ہاں، لیکن ایویں کرے نے آ ہن تو چلی جا، میں پچھو گھر دا معاملات سنبھالنے نے۔ اما حلیمہ فرمیندی میں ڈاچی دی بیٹھی ہاں، ٹر دی مدینے چ آ گئی ہاں، اے معاملات بڑے جلدی طے تھی نے۔ سرکار دی ماں مدینے تشریف گھن لائے، میرا سونا نبی صحابہ دے وچکار بیٹھا ہے۔ ایک صحابی نے آنجوائے دسیا یا رسول اللہ بارک مئی آئی کھلیے ڈاچی دی سوارے تھا کو یاد پئی کرینی ہے۔ میرے نبی نے ایویں جڑا ویکھیا مسجد نبی دے مین گیٹ تے سامنے ایک بڈڑی جئی مئی کھلی ہے، چادر سر تے کیتی ہوئی ہے، ہاتھ چ سوٹی ہے، ڈاچی دی سوارے ڈاچی سامنے کھڑی ہے۔ نبی سونے صحابہ کو چھوڑا، صحابہ دے صفاں کو چریندیاں میرے نبی جلدی چل کے آئے مسجد نبی دے مین گیٹ تے سرکار تشریف گھن لائے۔ صحابہ دے نس حیرانا اے دیہاتی مئی کون ہے، اتنی دورو کتھوں آئی ہے کہ نبی سونا بھج کے استقبال کریں آئے، اسا نسے جان دے۔ نبی سونا ڈاچی دی نال تھی ہے، میرے نبی کریم نے میں مونڈا آگے ودھایا، اس مئی نے سرکار دے مونڈے تے پیر رکھایا۔ میرے نبی کریم نے ہتھاں چ جایا، مئی تلے آ گئی ہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اتھائی بہ گئے۔ او مئی اتنا پیار کرے نہیں ہے، کدا نبی دی داڑھی مبارک جے ہاتھ پھیرے نہیں ہے، کدا زلفاں جے ہاتھ پھیرے نہیں ہے، کدا نبی سونے دا متھا چومیندی ہے، کدا کان چ گل لیندی ہے، کدا ہس پوندی ہے۔ میرا نبی بھی ہسدا ہے، میرا نبی میں جھک کے ہک گل مئی دی سندا ہے۔ صحابہ کرام حیران نے اے مئی کون ہے جدے نال میرا نبی اتنا پیار نال گفتگو بے کر دے۔ حضور سونا گھر گن گئے، میرے نبی اپنے در دولت گن گئے، سرکار نے اپنے 11 بیویاں نو سدیا، او میری گھر والیاں آ ونجو ہاں، ایک عظیم بی بی نال میں تھا کو ملے نا، ساریاں بیبیاں کٹھیاں تھی آیاں۔ میرے نبی فرمایا تسا نہ جان دے اے میری ماں حلیمہ ہے جے میں کو دودھ پلایا ہے۔
سرکار بڑی عزت نال بڑی خدمت نال ماں حلیمہ نال پیش آئے میرے سرکار دی ماں 4-5 جڑے اچھی ڈیاڑے رہی ہیں صحابہ کرام آدھے نے ساں مئی دی قربان ونجوں حضور اتنا دے نال پیار کریں جڑا مئی چھیڑیاں تو بعد بار نکلی سرکار دو علیہ وسلم نالین ڈاچی تی سوار کریں توفے تحیف دیتے بکریاں نال دیتیاں نال کنیزاں ٹوریاں نکرانیاں نال ٹوریاں میرے نبی کریم نے ڈاچی دی مہار پکڑی ماں فرمے دی ایویں نہ کر سرکار فرمے دے نہیں اماں تو ڈاچی تبا میں مہاری بن کے تیری ڈاچی چلے سا سرکار ماں دی ڈاچی دی مہار پکڑ گئے میں نال ٹرے میں نے صحابہ دی سی حیرانہ بختہ والی مئی کون ہے سرکاری میں نال گئے اما حلیمہ فرمی دے سونا ہون ٹھہروائیں میرے نبی کریم نے مہار ڈاچی دی غلام دی ہتھی ڈیوائیں ماں دے پیران تے ہاتھ رکھے چمے ماں دا متھا چمیا ماں نے بیٹے دا متھا چمیا سرکار دی مائی میں چلی گئی ہے حضور ہاتھ بن کی کھلوتے نے جیتے ڈاچی نظر دی آئی ہے نبی سونا کانڈ ویدہ کھلا ہنجو ڈھانے پہنے صحابہ حیران نے میرے نبی دی اکھیاں تو جڑا زیری اکھیاں تو اوڈر مائی تھائیے حضور والا ہے صحابہ بھج کے پوچھ دینے سونا اے کون ای میرے نبی فرمائے صحابہ اے میری او مائی جنہیں بچپن وچ میں کو دودھ پلایا سی سجنوں تے بزرگوں نوجوان ساتھیوں جڑے نبی نے ماں دا دودھ پیتا ہی رضائی ماں سکی ماں آمنا نہیں رضائی ماں دا نبی سونے نے اتنا حیا کیتا اتنا ادب تے احترام کیتا اللہ جانے میرا نبی اپنی سکی ماں دا کتنا حیا کرے سرکار نے ماں دا پیار صحابہ نو دسیا میرے نبی فرمایا اے میری ایسی جنہیں میں کو سینے نہ لایا ہے میرے نبی نے اتنی خدمت کیتی ہے مقصد بیان کرن دا کیا ہے تیرے میرے لجپال نبی دی اساں غلامہ کامل غلام او ہے جڑا نبی دا ہر آنکھا منے لائے اگر ماں جی دی آئی پیو جی دائی آج بھی تو دھکے کھانا ودے کاروبار دے لئی آج بھی دھکے کھانے بے روزگاری لئی میں تے کو آدھا پیرا کو بھی من پیر دی خدمت بھی کر لیکن اگر سال تو بعد 6 مہینہ تو بعد پیر کو دنبا دے آنے ماں واسطے کھنگالی بوتل نہیں آنے نا تیرا دنبا کسی کام دا کوئی نہیں میں نادا کہ پیرا کو نہ منو پیرا دستانے تی ونجو ہا پیرا کو منو ہا لیکن اگر پیر واسطے 1000 ہے ماں واسطے 100 روپیہ کوئی نہیں تے تو وڈا بدبخت کوئی نہیں سب تو وڈا پیر ماں ہے تے پیو ہے اگر ماں پیو گھر چ راضی نہیں پیر بھی راضی ہے جے ماں ناراض ہے پیر بھی ناراض ہے لکھ دعا کروا تے کوئی دعا نہ لگ سی سب تو پہلے بڑھڑے پیو تو دعا منگوا بڑھڑی ماں تو دعا منگوا میں ول ویکساں کیویں دعا قبول نہیں تھی نی اسا جمعے وچ استاد نو یاد ہے استاد جی دعا کاروبار واسطے دے اسا جنازے وچ آدیاں کاروبار واسطے دعا کر دے پیر نو آدیاں توید کاروبار واسطے بنا دے لیکن 2 سال تھی وے ماں نال نہ بولے نا پیو نال نہ بولے نا عید لڑی وڈی خدا دا ہونے نہ ماں نال گفتگو ہے نہ پیو نال گفتگو ہے وجہ کیا ہے میری گھر علی ناراض تھی نہیں ہے جے ماں دے گھر ونجا پیو دے گھر ونجا وے ظالمہ عید لڑی وڈی خدا دا ہونا ہے عیدی تک قاتلی دشمن بھی ہکڑیا نو چا معاف کرے نے کیوں پیو تے ماں نہ لڑاؤ سمجھا دی بھئییا کوئی نہ اس تو وڈا بدبخت انسان کیڑا ہے جڑا ماں باپ نہ لڑا ہویا ہے میرے نبی فرمے دے وڈا بدبخت انسان ہے لوکاں کو دعا کرویں دا ودے اللہ میرے رزق وچ برکت پاوے لیکن ماں پیو کو رسائی ودے کوئی دعا قبول نہ تھی سی پہلو پیو تے ماں کو لو میرے نبی سونے نے فرمایا کہ ماں پیو اگر کافر بھی ہے نہ کافر یہودی ہے مجوسی ہے عیسائی ہے تیرے تو انہاں دی خدمت لازمی اطاعت خدا دی کر لیکن انہاں دی خدمت تیرے تے لازمی ہے کہ تو انہاں دی خدمت ضرور کر او دی وجہ کیا ہے علامہ جواد میر صاحب تک یہ تشریف گھناؤ استاد جی آگے آ جاؤ ماشاءاللہ توجہ ہے جی اس وجہ نال گزارش پیا کرداں جنہاں دے ماں پیو حیات نے اج ویلا نے توبہ چا کرو ماں پیو کو راضی چا کرو اگر بالفرض کسی کو ماں پیو راضی اگے تشریف گھنا جاؤ مرحبا جی مرحبا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگر ماں باپ تھوڑے تو راضی تھی گئے تشریف کیجو
تو میں آدھا سب تو بڑی خوش قسمت ہو بختاں والے ہو لیکن اگر تھوڑے کو ماں پیو ناراض تھی گئے اتے تساں لکھاں دعاواں کرو صدقے خیرات کرو ہر رنگ دے صدقات کرو قسم رسول اللہ دی اس ذات دی جس واسطے اللہ تعالی نے ساری کائنات کو بنایا ہے کوئی دعا قبول نہیں تھی نہیں اے میں نہ آدھا رسول اللہ خود فرمیندے نے رسول اللہ خود فرمیندے نے اگر دعا قبول کروانا چاہنا ہے بڑھڑی ماں کو آگنا کم دے ہاتھ ذرا چاہے چاہ بڑھڑے پیو کو آگنا ذرا کم دے ہاتھ چاہے او کم دے ہاتھ تے کو لگ دینے لیکن انہاں ہاتھاں دی اتنی لاج ہے اجے چہرے تے نہیں پھریں دے اللہ دعا پہلے قبول فرما لیں چہرے تے نہیں پھر دے اللہ دعا پہلے قبول فرمیندہ ہے اور مولانا روم رحمۃ اللہ علیہ مثنوی شریف جو لکھ دینا کہ کسی بندے نے اپنے ماں پیو کو زخم دیتے تکلیفاں دیتیاں تے آخری وقت دے اندر اس نے ماں پیو کو مونڈے تے چایا تے نال ایک چادر چائی تھی میں ٹور پیا پیو آدھے پتر کتھے کھڑے نے فرمایا بابا جی تو ہن گھر آنے کھنگدا ہے تے میری جیڑی گھر والی ہے او وی آئی پی ماحول دی مالک ہے او بڑی لاڈاں دی پلی ہوئی شہزادی ہے تیرا کھنگڑا برداشت نہیں کرے نہیں اکثر تساں ویکھیا سی پیو ماں دے کمرہ وکھرا ہونا ہے تیرا میرا کمرہ وکھرا ہونا ہے او دے وچ دھواں بھی نہیں کڈیندا وجہ کیا بابا ایتھے نہ باویں تو تھکاں سٹینا ہے کھنگدا ہے میری گھر والی کو تکلیف ہوندی ہے خدا دی قسم ہے لوگ وکھرے مکان تے بکریاں واسطے بنے نہ پیو ماں تے سینے نال بندے کو لا چھوڑے نہ سبحان اللہ اج سارے بیٹھے ہیں میں سمیت ہر بندہ ونجی گھر چڑا اپنی امی تے ابے دا کمرہ بھی دیکھے چا تے اپنے کمرہ دیکھے چا نتیجہ سامنے آوے سی اساں کی کنڈیشن بنائی وتیاں وات وی اللہ کولو توبہ نہ کرے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام مولانا روم رحمۃ اللہ علیہ مثنوی شریف فرمیندے نے او بندہ اپنے بابے کو چاہیے نہ اسے بندے دا ایک نکا جا بچہ بھی ہے اس بابے دا پوتا بھی ہے او بھی پیو دے پیچھے چرا وینا ہے کہ میرا ڈاڈے کو کدی میرا پیو کدی وینا ہے جدو ایک من دے قریب گھن گئے تے پیو اتھائیں ہسن لگ پیا بچہ پوچھ دے بابا مونڈے تے سارے راستے تے چاہیے نامی روندا پیایوں ہن ایتھے جڑا من تے سٹے نہ آئی ایتھے تو ہسن لگ گئے رون دی جات ہی آئی مونڈے تے چاہیے نامی ویلے ہسیاں ہن جو سٹے نہ پیائی ہن تو رونا نہیں تو ہسدا پیا فرمایا پترا ہسدا تاں پیا سارے خاندان دی مرن دی جائی ہکا بن گئی وجہ فرمایا جی تے تو میں کو سٹے نہ پیا میں ایتھے اپنے پیو کو سٹائی تے میں ہسدا ہی وجہ نالا کہ مرن دی جا ہکا بن گئی ہے میرا پوتا میں کو پیچھو دیکھدا پیا ہے اے بھی کل تے کوئی تھائیں سٹے سی اس بہتر سے کو ترس نہیں آیا بابے کو تھائیں چا بلایا چادر چا دیتیس پتر کو آکر چل پتر چل چلیے پتر 4 قدم نال ٹوریا ول گیا ڈاڈی والے پاسے پیو دے پوچھا بچہ کیا پہ کر دیں فرمایا بابا ہک لمحہ ٹھہر او ڈاڈی والی چادر پکڑی نہ 2 حصے چکی تھی ایک حصہ دیتا ڈاڈی کو ایک حصہ چاہ کے مونڈے تے ول آیا فرمایا پترا اے کی کیتا ڈاڈی نے ایک چادر دیتی اسے یہی چاہ کر کے گھن آیا ہے پوری چادر ہوئی پئی نہ ڈاڈی کولو فرمایا نہیں بابا میں انصاف والا کیوں جو انصاف والا فرمایا اج ابا تیرے کول توفیق ہے چادر ڈاڈی نو دینا پیا کل میں تے کوئی تھیں سٹنا یہ چادر دے ایک حصہ گدی وینا وتے کوئی ایک ادھا حصہ میں دے سنا سمجھ آندی پئی جیسا کرو گے ویسا بھرو گے فرمایا ادھا حصہ میں کیتی وینا کل تے کو جو تھیں سٹے سا تے یہ ادھا حصہ تے کو دے سا میں بھی تے کو کچھ دیونی ہے نا میں یہ ادھا حصہ تے کو دے سا او تھیں پتر کو خدا دا خوف آیا تڑپ جو بھج کے آیا پیو کو سینے نال چلا ہے فرمایا اپنی گھر والی تبدیل کرا سکدا پیو تے ماں کو سینے تو جدا نہ کر سکدا سبحان اللہ سجنوں پیو تے ماں نال جڑا بندہ پیار کرے نے اس وجہ نال اللہ تعالیٰ نے کو شانہ دینا ہے عزت دینا ہے اج اپنے ماں پیو کو راضی چا کرو سمان دے ستارے بن ویسو اللہ تعالیٰ تھا کو عزت اس جہان وچ دے سی اگلے جہان وچ دے سی میری دعا ہے بھائی عامر شہزاد صاحب اور حاجی زید اقبال صاحب دی خلوص بھری محفل اللہ اپنی برگاہ وچ